الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد يا أيها الناس إن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا حمد و ثنا دے لائق اللہ دی ذات پاک ہے درود و سلام امام الانبیاء ختم الرسل شفیع المذنبین امام الکل حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی ہے حضرات اج 10 محرم الحرام دا دن ہے جس دن دے نال اسلام دیاں کئی یاداں وابستہ ہیں انہیں واقعات وچوں ایک تاریخ اسلام دا اہم واقعہ کربلا اور سیدنا حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ کی شہادت اس 10 محرم الحرام کے دن ہوئی میں انشاءاللہ خطبہ جمعہ دے مختصر وقت کے اندر اس عظیم ہستی کا تھوڑے سامنے اختصار نال تذکرہ کراں گا اور اپنی محبت کا اظہار کراں گا کیونکہ وہ ہستی کون ہے وہ ہستی
سیدنا و ساداتنا و مولانا و محبوبنا و قلوبنا سیدہ شباب اہل الجنہ نواسائے رسول جگر گوشائے بطول حضرت علی رضی اللہ تعالی عنہ دے جگر دے پارے جنت دے عظیم ستارے اہل ایمان دے دلاں دے دلارے امام مظلوم امام صبر و رضا جبل استقامت حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ انیاں نسبتاں اور ایسی شان میرا نہیں خیال کہ تاریخ دے اندر کسی نو ملی ہوئے یہو جیاں عظیم نسبتاں کہ جدا چار چفیرا ہی نسبتاں نال گھریا ہے ہر کسی دے نصیب وچ نہیں ہوندیاں کہ جدا باپ شیر خدا ہے جدی ماں جنتی عورتاں دی سردار ہے جدا پرا جنتی جواناں دا سردار ہے اور جدا نانا پوری کائنات دا سردار ہے میرا نہیں خیال کہ ہر کسی دے حصے اندر نصیب اندر اتنی عظمت شان آوے جنی اللہ نے امام حسین نو عطا کی تھی آپ دا مختصر تعارف ہے کہ آپ دا نام حسین ہے آپ دی کنیت ابو عبداللہ ہے آپ دے باپ دا نام علی المرتضیٰ ہے آپ دی ماں دا نام سیدہ فاطمہ الزہرا ہے آپ دے بھائی دا نام حسن سیدہ شباب اہل الجنہ ہے اور آپ دے نانے دا نام محمد الرسول اللہ ہے صلی اللہ علیہ وآلہ وسلم سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ دے فضائل مناقب ایک لمبا باب ہے کون حسین کہ پیدا ہوئے تے آپ دا نام آپ دے نانے کائنات دے سردار نے رکھے خبر ملی کہ میری بیٹی نو اللہ نے پتر عطا کیتا ہے آئے گود وچ اٹھایا علی نام کی رکھے ہے فرمایا محبوب جی میرا نام رکھیا ہے حرب کی نام چونکہ حرب دا مطلب ہے جنگجو دلیر بہادر تے حضرت علی آپ جنگجو سن دلیر سن انہوں نے کہا میرا نام رکھیا حرب نبی پاک نے فرمایا علی نہیں ایدہ نام تو نہیں رکھنا ایدہ نام میں رکھنا ہے تے میں ایدہ نام حسین رکھ دیتا ہے نبی پاک نے آپ دا نام رکھیا آپ دے کان وچ اذان کئی آپ نو گڑتی دیتی اور حضرت حسین دا عقیقہ بھی نبی پاک نے خود کیتا پھر 7 سال تک حضرت حسین رضی اللہ تعالی عنہ ساری کائنات دے سردار دی گود دے اندر پلے بھی نے اور کھیلے بھی نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم جدو دنیا تو تشریف لے گئے حضرت امام حسین دی عمر تقریباً 7 سال سے اس تو بعد پھر صحابہ اکرام نے محبتہ نچھاور کی دیا سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرمایا کرتے سن اللہ دی قسم اٹھا کے کہ مینوں اپنے رشتہ داراں نالوں نبی پاک دے رشتہ دار اور اہل بیت بہتے پیارے لگتے حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے نا پابندی لائی سی کہ میں جو سرکاری میٹنگ کرتا ہوا نا کہ کوئی اندر نہ آئے ایک دفعہ سرکاری میٹنگ جاری سی امیر المومنین نے بکر دے حاکم نے تے آپ دا بیٹا عبداللہ آیا انہوں نے کہا جی ابو جی نال کوئی گل کرنی
دربان کہنے لگا کہ نہیں سرکاری میٹنگ جاری ہے تو منع ہے، اس دوران کوئی اندر نہیں جا سکتا۔ ایک دن اس دوران حضرت امام حسین نے منظر ویکھیا، مڑ گئے۔ حضرت امام حسین نال حضرت عمر فاروق دی ملاقات ہوئی، کہہ کے پیارے حسین سارے رسول دی نشانی ہو تے سانو اپنا دیدار کروایا کرو، زیارت کریا کرو تے سارے نال ملاقات کریا کرو۔ حضرت امام حسین فرمان لگے کہ میں ادھر ملاقات واسطے آیا سی، تسی سرکاری میٹنگ اندر مصروف ہو۔ فرمایا تشریف لے ہونی سی، کہہ لگے تہاڈا بیٹا آیا تے انہوں اجازت نہ ملی اندر جان دی تے میں واپس مڑ پیا، جدوں بیٹے نوں اجازت نہیں تے میں کیویں جاواں گا۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی اکھاں 'چ آنسو آ گئے، کہنے لگے حسین تینوں بھی کسی اجازت دی لوڑ ہے؟ کیا تو اپنے آپ نو میرے بیٹے عبداللہ ورگا سمجھنا ہے؟ حسین جو تیرا مقام ہے ساڈے نزدیک کو کسے دا مقام نہیں، پاویں عمر امیر المومنین ہے پر تہاڈے گھرانے دا نوکر ہے، جدوں دل کرے اپنے نوکر نو ملن واسطے بغیر اجازت تو ہی آ جایا کرو۔ صحابہ اکرام نے محبتاں نچھاور کیتیاں۔ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرمایا کرتے سن، حضرت حسین نو ویکھ کے مرحبا الحبیب ابن الحبیب، کہ حبیب دا بیٹا حبیب ہے، پیارے دا بیٹا پیارا ہے، محبوب دا بیٹا محبوب ہے۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی امت دے سب تو بڑے شیخ الحدیث امام الحدیث سیدنا حضرت امام ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت حسین نو آندیاں ویکھدے تے خوشی نال فرماندے قد جاء سیدی، قد جاء سیدی، لوگو میرا سردار آ گیا، لوگو میرا سردار آ گیا۔ میرا خیال ہے محترم قاری حسیب الرحمان صاحب باہر تشریف فرما لے تے باہر نہ ذرا روڈ تے اپنی نگرانی دے اندر صفاں دا اور صاحبان دا اہتمام کرواؤ، اللہ پاک تانوں جزا دے، کیونکہ ماشاءاللہ اجے جمعہ شروع ہویا ہے تے اللہ دا گھر اللہ دی مخلوق نال بھر گیا ہے۔ الحمدللہ اے اللہ دی رحمت ہے، اللہ پاک اس اجتماع کو نظر بد تو محفوظ فرمائے۔ اللہ پاک اس مرکز دے بانیان اور آباد کرنے والے، تعمیر کرنے والے، خرچ کرنے والے اور ادھر تعاون کرنے والے، ادھر محبت کرنے والے، دعاواں کرنے والے، اللہ اس مرکز نو سارے واسطے ذریعہ نجات بنا دے، صدقہ جاریہ بنا دے۔ اس واسطے بھائی عارف صاحب، قاری حسیب صاحب، احباب انتظامیہ بھائی رمضان صاحب موجود نے، اپنی نگرانی دے اندر بار صاحبان دا بالخصوص اور لوگاں دے بیٹھن دا اہتمام کرو، اللہ پاک تانوں جزا دے، اللہ پاک آن والیاں دی محبت قبول فرمائے۔ تو بات کی ہو رہی ہے سیدنا حضرت امام ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ایک دن نا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ چلے آ رہے نے تے آپ دی جُتی دے اوتے نا کٹا پی گیا۔ حضرت ابو ہریرہ نے بٹھا کے اپنے صافے نال، اپنے کپڑے نال، اپنے رومال نال حضرت حسین دی جُتی صاف کرن لگ پئے تے حضرت حسین کہنے لگے ابو ہریرہ تسی میرے نالوں عمر چ بھی وڈے ہو، علم چ بھی وڈے ہو، صحابی رسول ہو تے نہ انج کرو۔ حضرت ابو ہریرہ کہنے لگے اگر کائنات نو تواڈے مقام دا پتہ چل جائے تے تانوں کوئی زمین تے قدم ہی نہ رکھن دے، لوگ تانوں اپنے موڈیاں تے چکی پھرن۔ انیاں محبتاں اہل بیت نال صحابہ کرام کیتیاں، جتھے اینے فضائل نے، مناقب نے، اتھے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ اللہ پاک نے عظیم منصب شہادت عطا فرمایا۔ کیڑا منصب؟ منصب شہادت عطا فرمایا۔ شہادت جیسا عظیم اعزاز اللہ پاک نے آپ نو عطا فرمایا ہے، اور یہ اتنا بڑا اعزاز ہے کہ اللہ نے اپنے محبوب دی امت وچوں قیامت والے دن جنہوں عزت دینی ہے نا انہوں شہیداں دا ساتھ عطا کرنا۔ جس اپنے نبی دے جس غلام نو اللہ نے اپنے محبوب دے جس غلام نو ساڈے وچوں عزت دینی ہے انہوں اللہ پاک نے شہداء دا ساتھ عطا کرنا ہے۔ اتنا بڑا اعزاز ہے شہیداں دا،
کتنے لکھیا ہے؟ اللہ پاک نے فرمایا من یطع اللہ والرسول فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ۔ اللہ پاک نے کس منصب نال نوازے آئے، جس منصب دے بارے اللہ پاک نے فرمایا وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَٰكِن لَّا تَشْعُرُونَ۔ اللہ پاک نے حضرت حسین نو کیڑا منصب عطا کیتا ہے، جس منصب دے بارے اللہ پاک نے فرمایا لا تحسبن الذین قتلوا فی سبیل اللہ امواتا بل احیاء عند ربهم یرزقون۔ کیڑا منصب عطا کیتا ہے، جس منصب دی خواہش پوری کائنات دے سردار، پوری کائنات دے امام تواڈے تے میرے مرشد پاک حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کر دے رہے یا اللہ میں تیرے رستے اندر شہید کیتا جاواں ثم اویا ثم اقتل ثم اویا ثم اقتل۔ یا اللہ تیرے محبوب نبی دی یہ خواہش رہی ہے کہ میں تیرے رستے اندر شہید ہو جاواں۔ یہ اتنا بڑا مقام ہے جو اللہ پاک نے حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ نو عطا کیتا ہے۔ سننا دیاں نال تے حضرت حسین دی شہادت دی پشین گوئی خود نبی پاک نے فرمائی ہے۔ شہادت حسین دی پشین گوئی کئی کہتے ہیں اے واقعہ کربلا دا کڑا کو قرآن و حدیث دا ذکر ہے۔ استغفر اللہ اتو دا کئی کہی دے بھی واقعہ کربلا دا کڑا آپ میں تنو حدیث جو مخاؤں لگا حضرت حسین دی شہادت کتے ہوئی ہے کربلا جے تے نبی پاک نے پشین گوئی فرمائی ہے۔ سن لو دھیان نال میں کو بندے نے کیا دورانِ ہفتہ کئی بندے آتے نے کہ واقعہ کربلا دا کڑا کو قرآن و تیسرا ذکر ہے۔ میں کہا میں دساں گا انشاءاللہ عبداللہ شیخو پریدہ شگرد دسے گا کہ قرآن و حدیث نال تعلق ہے کہ نہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا علامہ البانی نے سلسلہ صحیحہ دے اندر یہ روایت نقل کی دی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک دن ستے ہوئے بیدار ہوئے، آپ بیدار ہوئے تھے، آپ بڑے پریشان۔ ادھروں سیدنا علی پاک رضی اللہ تعالیٰ عنہ آگے عرض کرتے ہیں محبوب جی بڑے پریشانوں کی گلے۔ نبی پاک نے فرمایا علی میں انہیں ستا سی تے مینوں خواب آئی ہے تے میں خواب اندر کی ویکھی آئے۔ حضرت علی پاک نے اس خواب دا تذکرہ ادوں کیتا جدوں آپ مقام نینوا تو گزر رہے ہیں۔ آپ دے نال آپ دا غلام ہے، آپ نے مقام نینوا تے کربلا دے میدان دی طرف منہ کر کے فرمایا اس بیر یا ابا عبداللہ اس بیر یا ابا عبداللہ اے ابو عبداللہ صبر کرو، اے ابو عبداللہ صبر کرنا۔ میں پہلو ذکر کیتا ہے ابو عبداللہ حضرت امام حسین دی کنیت ہے۔ حضرت علی پاک فرما رہے ہیں ابو عبداللہ صبر کرنا۔ نال غلام کہنے لگا ایک
اتنے تے ابو عبداللہ یعنی امام حسین موجود نہیں. پیارے علی پاک جی تے تسی کیویں کہہ رہے ہو؟ حضرت علی فرماندے نے ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم بیدار ہوئے. میں آپ دی خدمت اندر پہنچیا, آپ پریشان سی. میں پوچھیا محبوب جی کی ہویا ہے؟ نبی پاک نے فرمایا میرے کول خواب اندر جبریل آیا ہے تے جبریل نے مینوں آ کے دسیا ہے ایک گل یاد رکھنا, نبی دا خواب رب دی وحی ہوندا ہے. ساڈا عقیدہ ہے نبی دا خواب سچا ہوندا ہے, دین دا حصہ شریعت دا حصہ ہوندا ہے. نبی دا خواب بالکل حقیقت ہوندا ہے. نبی پاک نے فرمایا میرے کو جبریل آیا, جبریل نے آ کے دسیا محبوب جی تواڈے نواسے حسین نو مقام نینوا تے شہید کیتا جائے گا. تے نبی پاک نے فرمایا پھر جبریل نے اس میدان جو جتھے میرے نواسے نے شہید ہونا ہے مٹی دی مٹھ بھر کے اوتھوں میں مٹی لیا کے دکھائی, آؤ سرزمین ہے جتھے تواڈے نواسے نو شہید کیتا جائے گا. جڑی نبی پاک نے پشین گوئی فرمائی ہے او پشین گوئی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دنیا تو جان تو 50 سال بعد 61 ہجری دے اندر وہ پشین گوئی پوری ہوئی ہے. 60 ہجری دے اندر امیر المومنین سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا انتقال ہویا. سیدنا امیر معاویہ دے انتقال تو بعد انہاں دا بیٹا یزید حکمران بن گیا, حاکم بن گیا. ایتھوں حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت دا پس منظر شروع ہو رہے ہیں. توجہ نال دھیان نال سننا ذرا دھیان نال. یزید حاکم بن گیا. یزید نے سارے علاقے دے گورنراں نو خط لکھے کہ میری خلافت دی میری حکومت دی بیعت لئی جائے. مدینہ دے گورنر مروان نو بھی خط آ گیا کہ یزید دی بیعت کیتی جائے. لوگ بیعت کر رہے ہیں. حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نو پیغام ملیا کہ تسی بھی بیعت کرو. حضرت حسین نے بیعت نہیں کیتی بلکہ مہلت لے لئی. فرمایا مینوں وقت دے دیو میں مشورہ کر لواں, میں مشورے تو بعد پھر سوچا کی کرنا ہے. مشورے دی حضرت حسین نے مہلت لے لئی. اس مہلت کے دوران حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ اپنے گھر والیاں نو نال لیا تے مدینے سفر شروع کیتا. مکے پہنچ گئے. جدوں مکے اندر پہنچے تے مکے دے اندر حضرت عبداللہ ابن زبیر رضی اللہ تعالیٰ عنہما انہاں بھی یزید دی بیعت نہیں کیتی. تے مکے دے اندر حج واسطے لوگ آ رہے نے. حج دا موسم آ گیا تے لوگ حج واسطے مختلف علاقے جو آ رہے ہیں. کوئی شام جو آ رہا ہے, کوئی عراق جو آ رہا ہے, کوئی بصرے تو آ رہا ہے, کوئی یمن تو آ رہا ہے, کوئی کوفے تو آ رہا ہے. مختلف علاقے جو لوگ آ رہے ہیں. تے کوفے دی سرزمین تو کئی لوگ حج واسطے آ رہے ہیں تے خط لے کے آ رہے ہیں. کوفے دے رہن والیاں نے حضرت امام حسین نو خط لکھے کہ اگر تسی یزید دی بیعت نہیں کیتی تے کوفے آ جاؤ. اسی تواڈے بھرا حسن دے منن والے, تواڈے باپ علی دے منن والے ساڈے کول آ جاؤ. اسی تواڈی بیعت کرنا چاہنے ہاں, اسی تواڈا ساتھ دینا چاہنے ہاں. حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ کول قاصد آ رہے ہیں, خط آ رہے ہیں. کچھ لوگ آپ خود آئے تے کئیاں دے خط آئے. اینے خط آئے, اینے خط آئے. ایک روایت دے مطابق 12,000 خط, دوسری روایت دے مطابق 18,000 خط. اینے خط آئے کہ خطاں دے نال بوریاں بھر گئیاں. حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے اینا اصرار ویکھیا تے کوفے جان دا فیصلہ کر لیا. صحابہ کرام مکے دے اندر بڑے بڑے کبار صحابہ موجود نے. انہاں مشورہ دیتا, کہن لگے پیارے حسین جی کوفے نہ جاؤ, کوفے والوں کدی خیر دی خبر نہیں آئی, کوفے نہ جاؤ. حضرت امام حسین فرمان
لگے کوفہ ساڈا اپنا علاقہ ہے، میرے باپ بھی اوتھے رہے، میرے بھائی بھی اوتھے رہے، میں جانا چاہنا۔ صحابہ کرام نے پھر مشورہ دیتا کہ دو گلاں نے، پہلا مشورہ اے وے کہ تسی کوفے نہ جاؤ، تے دوسرا مشورہ اے وے جے لازمی جانا چاہتے ہو تے پہلو اپنے کسی قاصد نو بھیجو، سفیر نو بھیجو، نمائندے نو بھیجو، جا کے او حالات دا جائزہ لوے، حالات ویکھے تانوں آگاہ کرے تے پھر جاؤ۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے صحابہ کرام دے اس مشورے نو قبول کیتا تے اپنے سفیر، اپنے قاصد حضرت مسلم بن عقیل، اپنے چچا دے بیٹے عقیل دے بیٹے مسلم نو اپنا قاصد بنا کے تے کوفے روانہ کر دیتا۔ کوفے والے خط لکھ رہے نے تے انتظار کر رہے نے کدوں کوئی خبر آئے تے کدوں کوئی نمائندہ آئے، جدوں حضرت حسین دا ویر، حضرت حسین دا سفیر، حضرت حسین دے چچے دا بیٹا، حضرت علی دا بھتیجا، حضرت عقیل دا بیٹا مسلم پہنچیا، کوفے دے اندر خوشیاں مچ گئیاں، شادیاں دے بج گئے، خوشی دی لہر دوڑ گئی کہ حسین دا سفیر آ گیا ہے، حسین دا قاصد آ گیا ہے، جوگ در جوگ، فوج در فوج لوگ آ رہے نے، حضرت مسلم دے ہاتھ تے حضرت حسین دی بیعت کر رہے نے، بیعت کردیاں انہاں دی تعداد سینکڑیاں تک پہنچ گئی، بیعت کردیاں انہاں دی تعداد ہزاراں تک پہنچ گئی، ایتھوں تک کہ حضرت مسلم بن عقیل دی بیعت کرنے والیاں دی تعداد ایک محتاط اندازے کے مطابق 34,000 تک پہنچ گئی۔ 34,000 کوفیاں نے حضرت مسلم دے ہاتھ تے بیعت کرنی تے 4 چفیرے دعوتاں ہو رہیاں نے، ملاقاتاں ہو رہیاں نے، کھانے کھلائے جا رہے نے اور خوشیاں منائیاں جا رہیاں نے۔ میں یقین نہ کرتا تو اور کیا کرتا، وہ جھوٹ ہی اتنے سلیقے سے بول رہا تھا۔ حضرت مسلم دیاں دعوتاں ہو رہیاں نے، کھانے کھلائے جا رہے نے، بیعت کیتی جا رہی ہے، نعرے لگائے جا رہے نے۔ حضرت مسلم نے ویکھیا کہ حالات تے بالکل ٹھیک نے، یہ سارے ساڈے وفادار تے ساڈے نال مر مٹن والے۔ حضرت مسلم نے اپنے ویر حسین نو خط لکھیا، اے میرے ویر حسین، کوفے دے حالات سازگار نے تے جلدی کرو، کھیتی پک گئی ہے تے صرف کٹن دا انتظار ہے، آگے اپنی کھیتی کٹ لو۔ حضرت حسین نو جدوں مسلم دا خط ملیا کہ حالات ٹھیک نے، اپنے نمائندے نے خبر دے دیتی، حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے تیاری کر لئی، کوفے کی طرف روانہ ہونے واسطے تیار ہو گئے۔ صحابہ کرام نے اگے ہو کے روکنا چاہیا کہ پیارے حسین جی کی کر رہے ہو، کوفے تو کدی خیر دی خبر نہیں آئی، تواڈے باپ نو قتل کرنے والے کوفی، تواڈے ویر حسن نو شہید کرنے والے کوفی، اس واسطے نہ جاؤ، ایک اہل بیت دا فرد ہے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما، مفسر قرآن دے جلیل القدر صحابی دے اہل بیت دے آل رسول دے چشم و چراغ، آگے حضرت حسین دی سواری دی مہار پکڑ لئی، کہنے لگے میرے ویر حسین جے مینوں اے یقین ہوئے میں تیری سواری دے کے لیٹ جاواں گا تے پھر تسی نہیں جاؤ گے، میں تہاڈی سواری دے کے لیٹ جاواں، نہ جائو تے جے لازمی جانا ہے تے عورتاں لے کے نہ جاؤ، بچے لے کے نہ جاؤ۔ حضرت علی دا سگا بیٹا، حضرت حسین دا سگا بھرا محمد بن حنفیہ جو حضرت حسین دا باپ والوں سگا بھرا ہے، حضرت علی دی دوسری بیوی دا بیٹا محمد بن حنفیہ وہ آ گیا، کہنے لگا میرے ویر حسین کوفے نہ جائو۔ بعض صحابہ نے یہ بھی آکھیا سانو تہاڈی داڑھی خون نال رنگین نظر آ رہی ہے، کوفے والوں موت دیاں بوئاں آ رہیاں نے، کوفے والوں خیر نظر نہیں آ رہی، لیکن امام حسین کہنے لگے میرا ویر مسلم بن عقیل تے پہنچ گیا ہے، ہزاراں
یہ حالات ٹھیک نے. میں خبر ملن تو بعد پھر جان لگا 8 ذی الحج دا دینے حاجی جان دینے جنہ حج کیتے نے. 8 ذی الحج والے دن حاجی احرام بن کے یوم الترویہ دا دینے حاجی احرام بن کے تے مینا دی طرف حج کرنے واسطے جاندے نے. میرا حسین 8 ذی الحج نو مکیوں نکل کے تے کوفے ول روانہ ہو گیا ہے. تے کوفے دے اندر حضرت مسلم بن عقیل دیاں دعوتاں جاری نے, بیعت جاری نے. شامی جسوس بھی کوفے دے اندر موجود نے. انہاں ویکھیا کوفے دا گورنر حضرت نعمان بن بشیر رضی اللہ تعالی عنہ نبی پاک دے عظیم صحابی نے بالکل خاموش بیٹھے نے. تے مسلم بن عقیل دے بارے کوئی فیصلہ نہیں کر رہے, نرمی کر رہے نے, مہلت دے رہے نے, کیونکہ نعمان بن بشیر صحابی رسول ہے تے نبی دے خاندان دا احترام کرنے والا ہے. انہاں جسوساں نے دمشق دے اندر خط پہنچایا کہ کوفے دا گورنر نعمان بن بشیر بڑی نرمی کر رہا ہے, حالات خراب ہو گئے نے. سارے حسین دی بیعت واسطے تیار ہو گئے تے مسلم بن عقیل دا ساتھ دے رہے ہیں. تے فوراً دمشق تو حاکم دا پیغام آیا کہ نعمان بن بشیر نو معطل کر دیتا جائے. تے بہت سخت گیر بندہ عبید اللہ ابن زیاد انہوں کوفے دا گورنر مقرر کر دیتا. عبید اللہ بن زیاد کون ہے؟ گورنری دا بھوکا. عبید اللہ بن زیاد کون ہے؟ دنیا دا لالچی. عبید اللہ بن زیاد کون ہے؟ اہل بیت نال دشمنی کرنے والا. عبید اللہ بن زیاد کون ہے؟ اہل بیت نال بغض رکھنے والا. کمینہ لالچی تے دنیا دا بھوکا انسان. سن لو دھیان نال, جڑا اہل بیت دا نہیں وہ میرا نہیں, جڑا آل رسول دا کچھ نہیں لگدا وہ میرا کچھ نہیں لگدا. سن لو ساڈا عقیدہ تے ساڈا پیغام اور خطبہ جمعہ دا درس یاد رکھ کے رہ جاؤ. مسجد رحمانیہ دا پیغام تے عبداللہ گناہگار دا پیغام جو اہل بیت دا کچھ نہیں لگدا, بولو ساڈا بھی کچھ نہیں لگدا. جو اہل بیت دا احترام نہیں کرتا اسی بھی وہ دی عزت نہیں کرتے. یہ اہل بیت نال بغض رکھنے والا عبید اللہ بن زیاد نواں گورنر بنا دیتا گیا. نعمان بن بشیر نو معزول کر کے عبید اللہ بن زیاد آ گیا. کوفے دے اندر انتظار ہے کہ حسین نو خط لکھیا ہے تے امام حسین آن والے نے. سارے کوفے والے منتظر نے تے اسے دوران عبید اللہ بن زیاد چند ساتھیاں دے نال کوفے دے اندر اپنی سواری دے سوار داخل ہویا. لوگاں سمجھیا کہ حسین آ گیا ہے. انہیں سر دے اوتے کپڑا بنیا ہویا ہے تے پلو دے نال اپنا منہ چھپایا ہویا ہے. جس طرح کئی دیہاتی گرمی دے موسم دے اندر باہر نکلن اپنی پگڑی دے پلو دے نال اپنا چہرہ چھپایا ہوندا ہے دھوپ دی وجہ تو, گرمی تو بچن دی وجہ تو. انہیں اپنی پگڑی دے پلو نال اپنا چہرہ چھپایا ہے تے سواری تے سوار کوفے دے اندر داخل ہویا تے لوگ نعرے مارنے شروع کر دیتے. آل رسول آ گیا, میرا ساڈا حسین آ گیا, جنتی شہزادہ آ گیا. لوگاں نے نعرے مارنے شروع کر دیتے. کوفے دے بازاراں دے اندر حسین دے نعرے لگ رہے نے. انہیں چہرہ چھپایا ہے تے بازاراں چوں گزردا حالات دا جائزہ لے رہے آئے کہ واقعی کوفے دے حالات دے بڑے خراب نے. نعمان بن بشیر نے اینی مہلت دتی انہاں نوں. بازاراں دے چکر لگاندا گورنر ہاؤس تک پہنچ گیا. ہزاراں دی تعداد نال لوگ نال حسین دے نعرے مارتے جا رہے نے. انہیں گورنر ہاؤس پہنچ گئے. جدوں اپنے چہرے تو کپڑا ہٹایا لوکاں ویکھیا اے حسین نہیں, اے تے ابن زیاد ہے. گورنر ہاؤس دے اندر پہنچیا. انہیں کوفے دے سارے سردار, سارے قبیلیاں دے بڑے بڑے عمائدین, جویں ہر برادری دا ایک وڈا ہوندا ہے, ہر قوم دا ایک سربراہ ہوندا ہے, سارے قبیلیاں دے سرداران انہاں نوں گورنر ہاؤس دے اندر بلا لیا تے میٹنگ کیتی. کہن لگا جے مسلم دا ساتھ دینا جے تے گورنر ہاؤس دے دروازے بند,
کسے نو میں باہر نہیں جان دینا، میں قتل کر دینا ہے، تانوں میری طبیعت دا بھی پتا ہے، تے جے میرا ساتھ دیو گے تانوں کرسیاں بھی دواں گا تے لفافے بھی دواں گا۔ سمجھ لو لفافے، سمجھ لو لفافے، سمجھ لو لفافہ بڑا ظالم ہے، یہ بڑے بڑے کا بیڑا گرک کر دیتا ہے۔ انہیں آخیا تانوں کرسیاں بھی دواں گا، عہدے بھی دواں گا، وزارتاں بھی دواں گا، انعام بھی دواں گا، تے جے میرا ساتھ نہ دیتا تے قتل کر دیاں گا، زندہ نہیں جان دواں گا۔ انہاں آخیا نہیں اسی تہاڈے نال ہاں۔ انہیں آخیا جے میرے نال ہو تے چلو پھر اپنے اپنے قبیلیاں دے لوگاں نو واپس بھیجو۔ مسلم بن عقیل باہر موجود نے، ہزاراں دی تعداد نال لوگ موجود نے، عبید اللہ ابن زیاد نے جدوں انہاں نو مطمئن کر لیا، ایک قبیلے دا سردار گورنر ہاؤس دی چھت تے چڑھیا، دیوار تے کھلو کے کہنے لگا او میرے قبیلے والے ہو ایتھے ہی ہو؟ جی ایتھے ہی ہیں۔ فرمایا کی کرتے ہو؟ چلو اپنے اپنے گھر، اسی ابن زیاد دے نال نکلو، میں تیرا سردار کہہ رہا ہاں، میرے کہنے دے واپس جاؤ، تانوں ممبریاں مل گیاں، تانوں وزارتاں مل گیاں، عہدے مل گے، انعام مل گے، لفافے مل گے، چلو اپنے اپنے گھر، اسی ابن زیاد دے نال تہاڈا ایتھے کی کام ہے۔ یہ قبیلے والے نکلے تے اپنے گھروں چلے گئے۔ دوسرا سردار چڑھیا، انہیں بھی اعلان کیتا، او دے قبیلے والے چلے گئے۔ تیسرا سردار چڑھیا، انہیں اعلان کیتا، او دے قبیلے والے چلے گئے۔ مسلم بن عقیل دے نال 34,000 وچوں رہ گئے 20,000 وچوں رہ گئے 9,000 چوں رہ گئے 5,000 چوں رہ گئے صرف 1200 چوں رہ گئے صرف 400 چوں رہ گئے صرف 4۔ تے مسلم بن عقیل نے پیچھے مڑ کے ویکھیا تے ایک بھی نہیں۔ شہید اسلام امام الاسر علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ فرمایا کرتے سن الکوفی لا یوفی، کوفی کسے دا سکا نہیں، بے وفا لوگ نے۔ مسلم بن عقیل اکیلے رہ گئے، کوئی ساتھ دین والا نہیں۔ حضرت مسلم بن عقیل دوڑے کوفے دیاں گلیاں دے اندر، جدا دروازہ کھڑکھڑاندے نے، وہ ویکھدا ہے مسلم بن عقیل ہے تے دروازہ بند کر دیتا ہے۔ جدا دروازہ کھڑکاندے نے، ویکھ کے دروازہ بند کر دیتا ہے۔ یہ کون نے؟ خط لکھن والے، یہ کون نے؟ نعرے مارنے والے، یہ کون نے؟ بیعت کرنے والے، یہ کون نے؟ کل تک دعوتاں کرنے والے، یہ کون نے؟ کل تک کھانے کھلانے والے، سارے بے وفا، سارے منافق، سارے بے ایمان، سارے غدار ثابت ہوئے۔ ہائے میرے اللہ، مسلم بن عقیل نالے مسافر نے، نالے پردیسی نے، ایک گڑا کوفے دے رہن والے نے، مسافر تے پردیسی تے کلے تنہا رہ گئے۔ کوفے دیاں گلیاں دے اندر بے یارو مددگار دوڑ دے پھرتے ہیں۔ آخر کار رات دا وقت ایک دروازہ کھٹکھٹایا، ایک وڈیری مائی نے دروازہ کھولیا، کہنے لگے اماں جی بھوکا دے پیاسا ہاں، کیا پانی مل جائے گا، کھانا مل جائے گا؟ کہنے لگی کہ مسافرہ کون ہے؟ کہنے لگا میں حسین دا ویر ہاں، میں علی دا بھتیجا ہاں، میں مسلم بن عقیل ہاں، میں آل رسول دا چشم و چراغ تیرے دروازے تے کھلوتا ہاں، پین واسطے پانی چاہیے، کھانا چاہیے، پناہ چاہیے۔ عورت دے دل دا ایمان جاگیا، کہنے لگی میرے نصیب کہ میرے گھر آل رسول دا چشم و چراغ آ گیا ہے۔ دروازہ کھولیا تے پناہ دے دیتی، کدی پانی لے کے جا رہی ہے، کدی کھانا لے کے جا رہی ہے۔ کہنے لگی میرے نصیب نے کہ آل رسول دا چشم و چراغ میرا پرونا بن گیا ہے، علی دا
भतीजा हुसैन दा वीर मेरे घर आ गया है, बार बार कदी कोई चीज लेके जा रही है, एदा बेटा घर में आराम कर रहा है, उन्हें देखिया अम्मी बार बार फला कमरे की तरफ जा रही है, कहने लगा अम्मा जी की गल है बार बार इधर क्यों जा रही हो। उस बूढ़ी औरत ने गल नूं छुपाना चाहा, लेकिन बेटा बसेत हो गया, कहने लगा मैं आप जाके वेख लेना की मामला है। आखिरकार औरत मजबूर हो गई, कहने लगी मेरे बेटिया असी बड़े खुश नसीब हाँ, अज साडी किस्मत जाग गई, मुकद्दर जाग गए, आले रसूल दा चश्मो चराग साडे घर आ गया है, मुस्लिम बिन अकील साडे घर मौजूद है, मैं ओदी खिदमत कर रही हां, तेनू अल्लाह दा वास्ता ही एहतराम करना है, इज्जत करनी है। कहने लगा अम्मा जी ये ते बड़ी खुश नसीबी वाली गल है कि साडे घर मुस्लिम बिन अकील आ गया है। थोड़ी देर हुई उठिया ते वुजू करन लग पिया, मां कहने लगी की कर रहे हैं, कहने लगा मैं तहज्जुद पढ़न लगा, नफल पढ़न लगा, इस खुशी अंदर कि साडे घर नवासा रसूल दा वीर आ गया है, आले रसूल दा फर्द आ गया है। वुजू कीता ते घरों बाहर निकलने लगा, मां कह लगी किथे जा रहे हैं, कहता नफल पढ़ने वास्ते मस्जिद च जा रहे हैं, साडे बड़े नसीब जागे। घरों बाहर निकले ते सीधा इब्ने ज़ियाद कोल, कहने लगा इब्ने ज़ियाद जे मैं तेरे हुसैन दा सफीर मुस्लिम बिन अकील गिरफ्तार करवा दिया ते लफाफा किड्डा भारा देगा। कितना को इनाम देगा जे मैं तेन मुस्लिम बिन अकील गिरफ्तार करवा देवा। ने कहा जो मुंह मंगे वही मिलेगा। ये ते 10 मुस्लिम बिन अकील है किथे वे, जो लालच आ जाए, जो बंदा लालची हो जाए ते हवस परस्त हो जाए, उदों बंदा अन्ना हो जाता है, उदों ना किसी का मुकाम नजर आता है, ना किसी दियां खिदमात नजर आउंदियां। अल्लाह साडे दिलां नूं दुनिया दे लालच तो महफूज फरमा। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम भी पनाह मंगया करते सन, अल्लाहुम्मा इन्ना नऊज़ु बिका मिनल कुफ्र वल फक्र व गलबति दहने व कहर रिजाल। अल्लाह दुनिया दी हिरस तो, हवस तो, तमा तो अल्लाह साडे दिलां नूं महफूज फरमा। कहने लगा जो कवेगा वही दवांगा। पहले मुस्लिम बिन अकील दस, कहने लगा साडे घर मौजूद है, ओदे कोलों इनाम लिया ते इब्ने ज़ियाद ने 70 बंदे 70 फौजी मुस्लिम बिन अकील को गिरफ्तार करने वास्ते भेजे। उन्हें आके मुहासरा कर लिया, आओ मुस्लिम बिन अकील बाहर। मुस्लिम बिन अकील ने देखिया कि हुण ते मैं गिरफ्तार हो जावांगा, घेरा पै गया है। इंज गिरफ्तारी दिती नहीं, बल्कि आले रसूल होवे ते बहादुर ना होवे, अली दा भरा हो, अली दा भतीजा होवे ते दलेर ना होवे, हुसैन दा वीर होवे ते जुरत वाला ना होवे। कल्ला मुस्लिम बिन अकील तलवार पकड़ के घरों बाहर निकलिया, देखिया ते 70 फौजी मुस्लिम बिन अकील ने मुकाबला कीता। बहादुर इंज गिरफ्तारी नहीं देंदे, बहादुर मुकाबला करते हैं। हजरत मुस्लिम बिन अकील लड़े, कई फौजियां को कतल किया, कईयां दियां गर्दनां उड़ा दित्तियां। लड़दियां लड़दियां मुकाबला करदियां करदियां एक फौजी दी तलवार हजरत मुस्लिम बिन अकील दे होंठ ते लगी, आप दा होंठ कट गया। एक और फौजी ने तलवार मारी ते जख्मी होके गिर गए। इन्हां नूं गिरफ्तार कर लिया गया, पकड़ लिया गया ते गवर्नर हाउस ले गए। हजरत मुस्लिम बिन अकील कह लगे पानी मिलेगा कि नहीं, उन्हें पानी का प्याला दिता। होंठ दे विचों खून इन्ना बह रहा है कि जदों प्याला मुंह दे करीब कीता, पानी का घुट भरन तो पहलों सारा पानी खून नाल भर गया, खून नाल रंगीन हो गया। प्याला रखिया ते कह लगे अल्हम्दुलिल्लाह, अल्लाह हर हाल अंदर तेरा शुक्र है। ते गवर्नर हाउस ले जाया गया, जाके इब्ने ज़ियाद के सामने खड़ा कर दिता। मुस्लिम बिन अकील पूछते ने इब्ने ज़ियाद मेरे नाल की सलूक करेगा? कहता मैं तेनू कत्ल कर देना है, इस तो इलावा कोई हल नहीं। हजरत मुस्लिम कह लगे तुम कत्ल
اجازت ہے ایک بندے کو گئے کہہ لگے میرے بیلیا میرے ویر حسین نو پیغام پہنچا دے کہ کوفے نامی میں خط لکھ دیتا ہے کہ حالات ٹھیک نے تے میرا ویر حسین تے چل پیا ہوئے گا ہن میرے ویر نو خبر پہنچا دے کہ کوفے نہ آئو کوفے دے بندے رہ گئے گلیاں بھی بے وفا نے تے درو دیوار بھی بے وفا نے اتوں نعرے مار دے نے تے وچوں سارے منافق بے ایمان نے کدی بھی کوفے نہ آئو میرے ویر نو پیغام پہنچا دیو ابن زیاد نے مسلم بن عقیل نو پکڑیا کہنے لگا چھت تے لے جاؤ سر قلم کر کے ایدی لاش بازار اندر سٹ دیو عبرت دا نشان بن جائے مسلم بن عقیل چھت تے چڑھ دے جا رہے نے تے کی کہندے جا رہے نے اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید درود پاک پڑھتے جا رہے ہیں میں کیوں یہ درود پڑھنا اس واسطے کہ محمد اور آل محمد دا میں وفادار محمد اور آل محمد دا میں غلام محمد تے آل محمد دا میں چوکیدار میری فجر دے اندر محمد و آل محمد میری ظہر دے اندر محمد و آل محمد میری عصر دے اندر محمد و آل محمد میری مغرب دے اندر محمد و آل محمد میری عشاء دے اندر محمد و آل محمد میرے فرضاں دے اندر نفلاں دے اندر سنتاں دے اندر محمد و آل محمد میری تہجد دے اندر محمد و آل محمد میرے وطراں دے اندر محمد و آل محمد میری عیداں دے اندر محمد و آل محمد میرے جنازیاں دے اندر محمد و آل محمد میرے نکاح دے اندر محمد و آل محمد لوگاں کئی درود بنائے میں اج بھی اسے درود تے کہواں جس درود دے اندر محمد و آل محمد دا ذکر ہے اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید حضرت مسلم شہید کر دیتا گیا انا للہ و انا الیہ راجعون ادھر حضرت حسین دا قافلہ منزل بمنزل چلتا آ رہا ہے ایک جگہ تے پڑاؤ کیتا اوتے قاصد پہنچ گیا انہیں دسیا پیارے حسین جی کوفے نہ جائو تواڈے ویر مسلم نو قتل کر دیتا گیا ہے کوفے والیاں دے دل تواڈے نال نے تلواراں ابن زیاد نال نے تواڈے بھائی مسلم شہید ہو گئے نے حضرت حسین کہنے لگے پھر تے کوئی فائدہ نہیں کیونکہ میرے ویر نے روک دیتا ہے شہادت تو پہلو اسی نہیں جانا لیکن مسلم بن عقیل دے بیٹے مسلم بن عقیل دے بھرا وہ کہنے لگے تسی نہیں جانا تے نہ جاؤ اسی اپنے برا تے اپنے باپ دا بدلہ ضرور لینا ہے اسی ضرور جاواں گے واللہ لا نرجعو حتی نصیب بسارنا او نقتل اسی ضرور جاواں گے یا تے بدلہ لواں گے یا اسی بھی شہید ہو جاواں گے ہن بدلے تو بغیر واپس نہیں جانا حضرت حسین کہنے لگے جدوں تساں جانا ہے تے میرے نال آئے سو تے میں بھی پھر تواڈے نال چلنا ان ساتھ چھڈن دا فائدہ کوئی نہیں حضرت حسین بھی نال چل پے چلدیاں 61 ہجری تے محرم دا آغاز ہو گیا حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ اپنے قافلے دے نال مقام نینوا تے کربلا دی سرزمین تک پہنچ گئے عمر بن سعد ابن زیاد دے حکم دے نال 4000 فوجیاں دا لشکر لے کے حضرت حسین دا محاصرہ کر لیا حضرت حسین کہنے لگے کی کر لیں کہنے لگا دو ہی گلاں نے یا تے میرے ہاتھ تے یزید دی بیعت کر لو تے یا پر جتھے جاؤ گے ساڈے پیرے اندر رہو گے میں تواڈے نال نال رہاں گا حضرت حسین کہنے لگے مینوں قبول
نہیں کہ میں یزید دی بیعت تواڈے ہاتھ تے کراں تے تساں میری نگرانی کیوں کرنی ہے؟ ایتھے بات چیت جاری ہے، محاصرہ جاری ہے تے شمر بھی اپنی فوجاں دے اگے پہنچایا اس جگہ تے جدوں حضرت حسین نے ویکھیا کہ ہن انہاں نے محاصرہ کر لیا ہے، گھیرا پا لیا ہے، ایتھوں واپسی دی بھی کوئی صورت نہیں۔ حضرت حسین نے تین گلاں پیش کیتیاں، فرمایا تین گلاں نے تیناں تو جڑی مرضی مان لو، پہلی گل اے کہ مینوں واپس مکے جان دیو، کہن گے نہیں قبول۔ فرمایا دوسری گل اے مینوں اسلامی سرحداں تے بھیج دیو، دشمناں کافراں دے خلاف لڑدا میں شہید ہو جاواں، کہن گے اے بھی قبول نہیں۔ فرمایا تیسری گل اے کہ مینوں شام دے اندر یزید کول بھیج دیو، میں یزید نال بیٹھ کے آپ ہی اپنے معاملات طے کر لواں، کہن لگے اے بھی قبول نہیں۔ شمر کہن لگا جے اے یزید کول پہنچ گئے تے جڑے اسی خط لکھے نے، کوفیاں نے جڑے پیغام لکھے نے، وہ سارے خط 18,000 انہاں دے کول نے، تے یزید نو پتہ لگ گیا حسین نو بیعت تو روکن والے اے نے، خط لکھن والے اے، کوفے بلاؤن والے اے، تے ساڈی خیر نہیں۔ ابن زیاد دی گورنری بھی گئی، ساڈے انعام بھی گئے، کرسیاں بھی گئیاں تے ساڈی جان بھی گئی، یزید نے ساڈیاں گردناں اڑا دینیاں نے، اس واسطے حسین نو یزید تک نہیں پہنچن دینا، یہ خط نہیں پہنچن دینے، انہاں محاصرہ کر لیا۔ ایڈے ظالم نے حسین دا محاصرہ کیتا ہے، جدوں نماز دا وقت ہوندا ہے میرے حسین نماز پڑھاندے نے تے نماز حسین دے پیچھے پڑھدے نے۔ حضرت حسین نے ویکھیا کہ حالات خراب نے، کوئی صورتحال نہیں، تے 10 محرم دی رات حضرت امام حسین نیند تو بیدار ہوئے تے کہنے لگے الحمدللہ، بیٹا کہنے لگا ابو جی الحمدللہ کیوں کیا جے؟ کہنے لگے مینوں خواب دے اندر یہ دسیا گیا ہے کہ تیری شہادت کا وقت قریب آ گیا ہے۔ حضرت امام حسین نے اپنے دوستاں یاراں بیلیاں سارے نو بلایا، کہنے لگے چونکہ میں تانوں جنگ واسطے نہیں لے کے آیا، لڑائی واسطے نہیں لے کے آیا، میں تے اونج تانوں اپنے نال لے کے آیا کہ کوفے دے حالات سازگار نے، کروں لڑائی دی نیت نال نہیں نکلے اور لڑائی دا موقع بن گیا ہے، انج محسوس ہوندا ہے ہن جنگ ہو کے رہے گی، کیونکہ جڑا آل رسول ہوئے اپنی آپ گرفتاری دیندا مقابلہ کرتا ہے، کہہ گئے مینوں لگدا ہن جنگ ہو کے رہے گی، میں تانوں جنگ واسطے نہیں لے آیا، اس واسطے میرے والوں اجازت ہے، جڑا جانا چاہتا ہے چلا جائے، جڑا جانا چاہتا ہے چلا جائے، میں نہیں روکاں گا۔ حضرت حسین نے چراغ بجھا دیتا، دیا بجھا دیتا، حضرت حسین نے تھوڑی دیر واسطے دیا بند کر دیتا، جڑا جانا چاہتا ہے چلا جائے، اے نہ ویکھے کہ حسین میرے ول ویکھ رہا ہے تے کیویں اٹھ کے جاواں۔ جدوں تھوڑی دیر تو بعد دیا چلایا، جن پہلو سی اونے ہی بعد وچ بیٹھے ہیں، حضرت حسین پوچھنے لگے گئے کیوں نہیں؟ کہنے لگے حسین یاری لاؤنی حسین نال تے ساتھ چھڈ کے چلے جانا اے ساڈے کولوں نہیں ہو سکدا، حسین تیرے نال یاری لائی ہے تے تیرے نال ہی رہنا ہے، حسین اساں تیرا ساتھ دینا ہے، جے سویرے جنگ ہو جائے تیرے نال رل کے مقابلہ کران گے، جے لڑدیاں اسی غازی بن گئے تے حسین تیرے نال رل کے کٹھے مدینے جاواں گے، تے جے اسی شہید ہو گئے حسین تیرے نال کٹھے جنت جاواں گے۔ حسین تیرا ساتھ نہیں چھڑنا، کیونکہ سانو پتا تیرے نال رہا عزت ہی عزت ہے، کامیابی کامیابی ہے۔ حضرت حسین اپنی خواتین والائے، اپنی بیوی نو، اپنی بہن نو، اپنی بیٹیاں نو، خاندان دیا عورتاں نو خطبہ دیتا، کہنے لگے ہو سکتا ہے کہ صبح جنگ ہو جائے، ہو سکتا ہے اسی شہید ہو جائیے، تساں صبر کرنا ہے، اے میری بیوی، اے میری بہن، اے میری بیٹی، تہاڈی آواز خیمے
خیمیاں تو بھارنا ہے، صبر کرنا ہے، صبر کرنا ہے میرا حسین صبر دا درس دین والا۔ تو اج کیویں حضرت حسین دا نام لے کے ماتم کرنا ہے، صبر والیاں دا نام لے کے سینہ کو بھی کرنا ہے، صبر والیاں دا نام لے کے زنجیر مارنا ہے، صبر والیاں دا نام لے کے کیویں سینہ کو بھی ماتم کر لینا ہے۔ حضرت حسین نے صبر دا درس دیتا ہے، کربلا دا پیغام، صبر دا پیغام، کربلا دا درس، صبر دا درس۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دن چڑھے آئے 10 محرم دا دینے جمعے دا دینے جدوں کوفیاں دے نال آمنا سامنا ہویا، حضرت حسین نے اپنا تعارف کروایا، خطبہ ارشاد فرمایا، کہنے لگے کوفیوں کیا تسی نہیں جان دے میں کون ہاں جنوں کائنات دا سردار اپنے کندھیاں تے چک دے رہے نے، جنوں کائنات دے امام نے کندھیاں تے چکے آئے، میں کون ہاں جنوں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے چکن واسطے جمعہ پڑھا دیا، اپنا جمعہ بھی چھڑیا تے ممبر بھی چھڑیا تے دوڑ کے مینوں چکیا۔ میں کون ہاں؟ نبی پاک نماز پڑھ رہے ہوندے سن بلکہ صحابہ کرام جماعت کروا رہے ہوندے سن، میں کھیلدا کھیلدا نبی پاک دے اوتے چڑھ کے بہ جاندا سی تے کائنات دے سردار میری وجہ تو سجدہ لمبا کر دیندے سی۔ تانوں نہیں پتا میں کون ہاں؟ جدوں میں پیاسا سی تے میرے نانے نے ساقیے کوثر دے مالک نے اپنی زبان میرے منہ وچ پائی تے میں چوسی، جس ساقیے کوثر نو میری پیاس برداشت نہیں سی، اج میرا پانی بند کیتا جے، کیا تانوں رب کولوں ڈر نہیں لگدا؟ ہائے میرے اللہ، میرے حسین، میرے حسین، میرے نبی دا خاندان تے میرے نبی دی آل، تاں میں محبت نال کہنا خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں، میرے نبی دے حسن ورگا کسے دا حسن و جمال کوئی نہیں، خدیجہ بھی سونی، علی بھی سونا، حسن بھی سونا، حسین بھی سونا، میرے نبی تو ود کے کسے دا، میرے نبی تو ود کے کوئی کسے دا اہلو عیال کوئی نہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آل تے نبی دا گھرانہ جو آپ نے خطبہ ارشاد فرمایا انہاں دے اوتے بڑا اثر ہویا۔ جناب سیدنا حر اپنے ساتھیاں نو لے کے شمر دی فوج وچوں نکلے تے حضرت حسین نال آ کے کھڑے ہو گئے، کہنے لگے آل رسول دا مقابلہ ساڈے کولوں تے نہیں ہو سکدا، انہاں دے نال لڑائی ساڈے کولوں نہیں ہو سکدی۔ جناب حر اس لشکر نو چھڈیا تے حسین نال آ کے کھڑے ہو گئے، آخرکار جنگ دا آغاز ہو گیا۔ ادھروں ایک شمر دیاں فوجاں چوں فوجی نکلیا، ادھروں میرے امام حسین دے لشکر دے وچوں ایک جوان نکلیا، مقابلہ ہویا، فوری طور تے انہوں قتل کر دیتا گیا، دوسرا نکلا قتل ہو گیا، تیسرا نکلیا قتل ہو گیا، آخر وچوں ایک بندہ بولیا، کہنے لگا یہ کی کر دے ہو، جے کلے کلے مقابلہ کرو گے تے تسی سارے مک جاؤ گے، کیونکہ بہادراں دا خاندان ہے، یہ دلیراں دا خاندان ہے، کلے کلے آؤ گے تے سارے مک جاؤ گے، کٹھے حملہ کرو، تہاڈی تعداد ہزاراں دے اندر تے اے صرف 72 نے، کٹھے حملہ کرو، یک بارگی حملہ ہو گیا تے میرے سید شہزادے شہید ہون لگ پے، میرے سید شہید ہون لگ پے، آل رسول دے پھول کٹے جان لگ پے، آل رسول دے نوجوان گرن لگ پے، حضرت حسین دے خاندان دے لوگ، میرے حسین دے ویر، میرے حسین دے بھتیجے، میرے حسین دے بیٹے گرن لگ پے، شہید ہون لگ پے، حضرت حسین دے اپنے سکے بیٹے شہید ہو گئے، امام حسن
قاسم دے بیٹے شہید ہو گئے، بھتیجے شہید ہوندے ویکھے، بھرا شہید ہوندے ویکھے، بیٹے شہید ہوندے ویکھے، پر میرے حسین نے صبر دا دامن چھڑیا۔ یہ کوئی کہندے نے انا للہ و انا الیہ راجعون، تے یزدانی شہید نے کہنا جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین، جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین، جس نے سب کچھ کھو کے بھی کچھ نہ کھویا وہ حسین، مدال تقولوا لمن یقتل فی سبیل اللہ اموات بل احیاء ولکن لا تشعرون۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ شہداء گردے پھیر نے، صبر دا دامن نہیں چھڑیا، صبر دا مظاہرہ کر رہے نے، کردیاں آخرکار حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ میدان وچ اترے، جدوں سواری تے سوار ہو کے تلوار پکڑ کے میرا حسین میدان چ نکلیا، پورے میدان دے اندر سناٹا چھا گیا، خوف طاری ہو گیا، روب طاری ہو گیا، دبدبا طاری ہو گیا۔ کیوں نہ ہوندا؟ کون میدان چ اترے آئے جو نواسا رسول ہے، کون میدان چ اترے آئے جو شیر خدا دا بیٹا ہے، کون میدان چ اترے آئے جو سیدہ دا لخت جگر ہے، اج کون میدان چ اترے آئے جو جنتیاں دا سردار ہے، شیر تے دلیر میرا حسین میدان چ نکلیا، سوا دیاں سوا چیر دا جا رہے آئے، میرے حسین نے لاشاں دے ڈھیر دکھا دیتے ہیں، مقابلہ کرتے جا رہے ہیں، اتنا دشمنوں دے تیر آ رہے ہیں، نیزے لگ رہے ہیں، میرے حسین دے جسم تے 33 زخم لگے، میرے حسین پھر بھی مقابلہ کرتے جا رہے ہیں، کردیاں میرے حسین دے جسم تے 70 یا 80 تلواراں دے نیزیاں دے تیراں دے زخم لگے، آخرکار میرا حسین سواری تو کربلا دی زمین تے گرے، میرے حسین گرے، تے جو بڑا بدبخت، بڑا لعنتی، بڑا کمینہ جدا نام سنان، او دے جمن تے بھی لعنت، او دے بچپن تے بھی لعنت، او دی جوانی تے بھی لعنت، او دی زندگی تے بھی لعنت، میدان کربلا دے اندر آیا، انہیں تلوار اٹھائی، او دی تلوار تے لعنت، جس ہاتھ نال پکڑی او دے ہاتھ تے لعنت، جڑا بازو اٹھایا او دے بازو تے لعنت، جنہاں اکھاں نال ویکھیا او دا اکھاں تے لعنت، جس دل نال نیت کیتی دل تے لعنت، جس دماغ نال سوچیا اس دماغ تے لعنت، جنہاں انہیں وار کیتا او دے وار تے لعنت، اس بدبخت کمینے لعنتی انسان نے تلوار اٹھائی، میرے حسین دی گردن تے ماری، میرے حسین دا سر کٹ گیا، دم تو جدا ہو گیا، انا للہ و انا الیہ راجعون۔ میرا موقف پوچھنا ہے، میرا عقیدہ پوچھنا ہے، میرا نظریہ پوچھنا ہے، ان الحسین قتل مظلوما شہیدا والذین قتلوه انہم ظالمون۔ میں وہابی ہاں، میں اہل حدیث ہاں، جب میرا عقیدہ پوچھنا ہے، میرا عقیدہ وہی ہے جو ام المومنین دا عقیدہ ہے، میرا نظریہ ہوئے جو نبی پاک دی بیوی دا نظریہ ہے، میں وہی کہاں گا جو میرے حسین دی نانی نے، نبی پاک دی سوچا محترمہ نے، ام المومنین نے آکھیا وہی کہاں گا، ضرور کہاں گا، کوئی روکے پھر بھی کہاں گا، کوئی ٹوکے پھر بھی کہاں گا، کوئی پابندی لاوے پھر بھی کہاں گا، گرفتار کرے پھر بھی کہاں گا، مسئولی تے لٹک کے بھی کہاں گا، کیونکہ میں حسین نہیں ہاں، کیونکہ میں حسین نہیں ہاں، کیونکہ میں حسین والا ہاں، جو ام المومنین نے آکھیا ضرور کہاں گا۔ ام المومنین کہہ لگیاں جدو خبر ملی کہ ساڈا نواسا حسین شہید ہو گیا ہے، انہاں آکھیا مالا اللہ
بیوتہم وقبورہم نارا، جنہ ساڈے حسین نو شہید کیتا ہے اللہ انہاں دے گھراں نو انہاں دیاں قبراں نو اگ نال بھر دے۔ اللہ اللہ جنہ میرے حسین نو شہید کیتا ہے انہاں دے گھراں نو انہاں دیاں قبراں نو اگ نال بھر دے، کہو آمین۔ اللہ جو میرے حسین دے قتل اندر شریک ہے، جنہیں تعاون کیتا، جنہیں ساتھ دیتا، جنہیں حکم کیتا، اور جیڑا میرے حسین دے شہید ہون تو بعد انہاں دی شہادت تے خوش ہویا، اللہ انہاں سارے دے اوتے لعنت فرما، انہاں دی قبراں نو اگ نال بھر دے۔ ہائے میرے اللہ، اور میرے حسین محبت دا اظہار کراں، پیار دا اظہار کراں، کرو گے پیار دا اظہار تسی بھی؟ بلا کے جو شہید کروائے برباد ہے، حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے۔ حسین نہیں ہونا، حسین زندہ باد کا نعرہ لاؤ گے نا محبت نال، جلدی تے نہیں نا، آج جلدی تے نہیں نا، ٹائم اتنے ہو گیا، جلدی تے نہیں، ٹھیک ہے نا، نعرہ مارو گے نا حسین دا۔ بلا کے جو شہید کروائے برباد ہے، حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے۔ حسین کل بھی زندہ باد سی، حسین اج بھی، تے حسین دے دشمن کل بھی مردہ باد سن تے اج بھی ترا محبت نال۔ بلا کے جو شہید کروائے برباد ہے، حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے۔ نواسا ہے رسول کا تو بیٹا ہے بطول کا، نہیں ہے کوئی جواب علی کے گلستان کے پھول کا۔ دشمن رسول کو حسین سے اناد ہے، حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے۔ ذرا ہاتھ جو کے نا تے محبت تاری آواز آوے، دشمن رسول کو حسین سے اناد ہے، حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے۔ حسین وہ جوان ہے جو قاری قرآن ہے، وہ جوان ہے جو قاری قرآن ہے، صحابی رسول ہے، نبی کا خاندان ہے، صدیق عمر کا لاڈلا زمانے بھر کو یاد ہے، حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے۔ حسین سچ کی گفتگو، حسین حق کی جستجو، حسین سچ کی گفتگو، حسین حق کی جستجو، حسین تیرا تذکرہ نگر نگر ہے چار سو، پیار آپ کا میری ایمانی جائیداد ہے، حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے۔ تے بڑی محبت پیار والا جملہ، میرے نبی کا حسین نور عین ہے، ہمارے دل کا چین ہے، نبی کا نور عین ہے، ہمارے دل کا چین ہے، نبی کا نور عین ہے، ہمارے دل کا چین ہے۔ محبت نال، نبی کا نور عین ہے، ہمارے دل کا چین ہے۔ حسین پر میں کیا لکھوں، حسین بس حسین ہے۔ نبی کا نور عین ہے، ہمارے دل کا چین ہے، حسین پر میں کیا لکھوں، حسین بس حسین ہے، حسین پر میں کیا لکھوں، حسین بس حسین ہے۔ حسینی ہوں، حسینیت سے دل میرا آباد ہے، حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے۔ اجے میں تہاڈی ہور گواہی پونی ہے نا، گواہی تہاڈی گواہی پونی ہے انشاءاللہ۔ اللہ اے سارے حسینی نے، گواہی اللہ اے سارے، اللہ سانو قیامت والے دن حضرت حسین نال ہی جنت عطا کر رہی ہوں۔ یہ دل بھی حسینی ہے، یہ جان بھی حسینی ہے، یہ دل بھی حسینی ہے، یہ
جان بھی حسینی ہے، الحمد کے اپنا تو ایمان بھی حسینی ہے، نسلوں سے غلامان آل محمد ہیں لوگوں، نسلوں سے غلامان آل محمد ہیں لوگوں۔ ذرا نا اپنے والدین والوں گواہی پاؤنی ہے، جنہ دے امی ابو فوت ہو گئے نے انہاں والوں گواہی پاؤ۔ اگر آ جاتے میرا ویر ملک عبد الرشید بیٹھا ہوندا انہیں میرے نال گواہی پاؤنی سی، پر اج وہ موجود نہیں، وہ والوں بھائی صاحب گواہی پاؤنی ہے۔ اگر آج میرا ویر چوری عبد الرزاق بیٹھا ہوندا، یہ میرے بالو سن، انہیں گواہی پاؤنی سی، اج وہ موجود نہیں۔ بھائی اسامہ اپنے ابو والوں تو گواہی پاؤنی ہے، جنہ دے ابو چلے گئے نے، امیاں چلیاں گئی نے، گواہی پاؤنی ہے میرے نال مل کے۔ نسلوں سے غلامان آل محمد ہیں، میرا باپ بھی حسینی تھا، میری ماں بھی حسینی ہے، نسلوں سے غلامان آل محمد ہیں لوگوں، میرا باپ بھی حسینی ہے، میری ماں بھی حسینی ہے، یہ دل بھی حسینی ہے، یہ جان بھی حسینی ہے، الحمد کے اپنا تو ایمان بھی حسینی ہے۔ اور آخر دن گل کر کے تو میں انشاءاللہ اپنی بات ختم کرنے لگا، میں انشاءاللہ آخر دن سب دی اپنی اپنی محبت ہے، میں آگے فرمائشیں پوریا کرن دیا کیوں بھائی سعید اللہ پاک سب نو جزا عطا فرمائے۔ باقی گلاں انشاءاللہ تعالی شام نو ہون گیاں مغرب تو بعد، اوتھے جامع مسجد عثمان غنی کچی پاتی اوتھے انشاءاللہ ہون گیاں۔ آخری گل آقا دے شہزادیاں ساڈا نہیں، میرے ذہن جو یار گل نکل گئی تو میرے پاسے پہ گئے، میں تھوڑی چیٹنگ کر لینا، ٹھیک ہے نا؟ کر لیے کر لیے جنتی شہزادیاں نو ساڈا سلام ہووے، ذرا محبت نال جنتی شہزادیاں نو ساڈا سلام ہووے، سائیں دے نواسیاں نو ساڈا سلام ہووے، جنتی شہزادیاں نو ساڈا سلام ہووے، سائیں دے نواسیاں نو ساڈا سلام ہووے، پڑھیاں گئیاں نے جو بھی کربل دی ریت اتے، پڑھیاں گئیاں نے جو بھی کربل دی ریت اتے، اونا تلاوتاں نو ساڈا سلام ہوئے، اونا تلاوتاں نو ساڈا سلام ہوئے، دسیا جن سانو زہرا دے گھر دا رتبہ، دسیا جن سانو زہرا دے گھر دا رتبہ، اونا صحابیاں نو ساڈا سلام ہوئے، جنتی شہزادیاں نو ساڈا سلام ہوئے، سائیں دے نواسیاں نو ساڈا سلام ہوئے۔ اللہ زندہ رکھی تے اہل بیت دی محبت ہوتے، اللہ موت بھی آوے تے اہل بیت دی غلامی تے، جزاک اللہ، اللہ پاک تاری محبت قبول فرمائے۔ اللہ
جنت دے اندر سانو اہل بیت دا ساتھ نصیب فرمائے۔ تے باقی جے لوگ پوچھن یزید دے بارے، انہوں آکھو اسی حسینی ہیں، اسی کی ہیں، اسی کی ہیں، جزاک اللہ، اسی کی ہیں، حسینی ہیں۔ ساڈا جینا بھی حسین دی محبت دے اندر، مرنا بھی کائنات دے اندر ہجے تک وہ تکڑی نہیں بنی جدے ایک بدلے دے اندر میں حسین نو بٹھاواں تو دوجے بدلے اندر یزید نو بٹھاواں، ہجے تک وہ تکڑی نہیں بنی۔ اسی کون ہاں؟ اسی حسینی ہاں۔ حسین دے مقابلے دے غیر سیابی پوری کائنات آ جائے، میرے حسین دی عظمت دا مقابلہ ہو سکتا جدو میرے حسین شہید ہوئے، اس وقت اللہ دی پوری زمین دے ہوتے میرے حسین تو بہتر کوئی شخص نہیں۔ میں ایک گل کہنا چاہاں گا، جب سبیلا لاندے ہو، میرے حسین نے 10 محرم نو روزہ رکھیا سی، کی کیتا سی؟ حسینی بنن دا ثواب دے وے کہ 10 محرم نو روزہ ہوئے، پتہ لگ جائے کل حسین پیاسا سی، اج حسینی پیاسی، کل حسین پیاسا سی، اج حسینی پیاسا ہے۔ مزہ دیتا ہے حسین والے پاسے کی سی؟ پیاس، تے دوجے پاسے کی سی؟ سبیلا، دوجے پاسے کی سی؟ فیصلہ آپ کرنا جے، پیاسیاں والے پاسے کھلونا جے کہ سبیلا والیاں دے نال۔ اللہ پاک سمجھ عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔
شادی تو پہلو رکھتے سن. جہاں روزہ ہے نا, آپ مدینے آئے تو آپ نے ویکیا یہودی روزہ رکھتے سن. 10 محرم کا روزہ یہودی رکھتے سن. آپ نے پوچھا تھی 10 محرم روزہ کیوں رکھتے ہو؟ انہوں نے کہا اس یہ بڑا بڑا دن ہے سارے واسطے, اسی خوشی منانے ہیں. کاہدی خوشی؟ انہوں نے کہا حضرت موسیٰ علیہ السلام نو اللہ نے جدوں سمندر دے وچوں دریا دے وچوں نجات عطا کی تھی, فرعون تے اودیاں فوجاں نو اس دریا دے اندر غرق کیتا, وہ 10 محرم کا دن سی. چونکہ سانو ادھر فرعون کو نجات ملی موسیٰ علیہ السلام نو, تے موسیٰ علیہ السلام اور انہاں دی قوم شکرانے دا روزہ رکھدے سی تے اسی شروع تو رکھدے آ رہے ہیں. نبی پاک نے فرمایا موسیٰ علیہ السلام دی خوشی دا نجات دا روزہ رکھدے ہو؟ انہاں نے کہا ہاں. فرمایا موسیٰ میرا بھرا سی تے میرا بہت حق بنتا ہے میں اپنے بھرا دی خوشی میں شامل ہوا. نبی پاک 10 محرم دا روزہ تاں رکھدے سن. اور حضرت حسین نے بھی 10 محرم دا روزہ اپنے نانے دی سنت تے عمل کرتے ہوئے رکھیا سی. ٹھیک ہے نا. نبی پاک نے دنیا تو جان تو 50 سال بعد حضرت حسین شہید ہوئے ہیں تے یہ روزہ نبی پاک رکھتے رہے ہیں. ساڈی اس مسجد کے اندر انشاءاللہ بچیاں واسطے سمر کیمپ کا آغاز ہو رہا ہے 1 جولائی تو لگ کے 31 جولائی تک پورا مہینہ بچیاں واسطے اس مسجد کے اندر سمر کیمپ ہو رہا ہے. صبح شام 4 بجے تو لگ کے 6 بجے تک انشاءاللہ یہ 2 گھنٹے کلاس ہویا کرے گی, جہدے اندر بچیاں کی تربیت ہوئے گی, انہاں نوں دعاواں سکھائیاں جان گیاں, انہاں نوں والدین دے آداب, ہمسایاں دے حقوق, انبیاء دے واقعات, قرآنی واقعات, انشاءاللہ دینی ذہن سازی اور تربیت کی جائے گی. 1 جولائی تو 31 جولائی تک شام 4 بجے تو لگ کے 6 بجے تک پورا 1 مہینہ اس مسجد کے اندر سمر کیمپ ہوئے گا. اپنے اپنے بچیاں کو لازمی دے اندر داخل کرواؤ چونکہ چھٹیاں نے, تے اللہ پاک توفیق دے اور بچیاں نوں دین دی رہنمائی عطا فرمائے. حکیم سید مقصود عالم شاہ کے بیٹے حکیم طیب الحسن شاہ, محمود الحسن شاہ, نور عالم شاہ, ریاض الحسن شاہ, انہاں دے بھائی رضا الہی نال وفات پا گئے نے. انا للہ و انا الیہ راجعون. انہاں دی نماز جنازہ مغرب تو بعد مہر سائیں والے قبرستان دے اندر ادا کی جائے گی. اب آپ شرکت فرماؤ. اللہ پاک تعالی جانا قبول کرے اور اللہ پاک اس فوت شدہ جنت دے اندر اللہ مقام عطا فرمائے, اللہ نے مغفرت فرمائے, لوائقین اللہ صبر جمیل عطا فرمائے. ساڈے بھائی ملک محمد اعظم صاحب کی طرفوں انہاں دے بھائی نے 1000 روپیہ دیتا, اللہ پاک قبول فرمائے, اللہ انہاں دے رزق اندر برکت فرمائے, اللہ پاک بھائی اعظم نو جنت دے اندر اعلی مقام عطا فرمائے. جتنے مسلمان بیمار نے اللہ سب تے اپنی رحمتاں فرما, جو دنیا تو چلے گئے ہیں اللہ انہاں دی مغفرت فرما. میرے ماموں سلیم دا بیٹا حمزہ وہ قید دے اندر ہے, پریشانی اندر ہے, قبولیت دی گھڑیاں نے دعا کرو اللہ پاک پریشانی دور فرمائے, اللہ پاک ساڈے بھائی حمزہ نوں رہائی نصیب فرمائے. اللہ جتنے تیرے بندے بندیاں پریشانیاں لے کے تیرے گھر چ بیٹھے نے اللہ ساریاں ہی دور کر دے, اللہ انہاں دی مشکلاں آسان کر دے, اللہ دلاں دیاں نیک تمنا پوریاں کر دے, اللہ سب دیاں چوریاں اپنی رحمت نال بھر دے. الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا, من یهده اللہ فلا مضل له ومن یضلل فلا هادی له, واشهد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک له, واشهد ان محمدا عبدہ ورسولہ. اللهم صل علی محمد وعلی آل محمد كما تحب وترضى. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ
किया जाए। सारे अहबाब जिथे जिथे जगह मिलती सफबंदी कर लो। सफा की दुरुस्तगी नमाज का हिस्सा है। अल्लाहु अकबर। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिकि यौमिद्दीन इय्याका नअबुदु व इय्याका नस्तईन इहदिनस सिरातल मुस्तकीम सिरातल लज़ीना अनअमता अलैहिम गैरिल मग़ज़ूबि अलैहिम वलद्दाल्लीन قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمدلله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر.
للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین اللهم صل علی محمد وعلی آل محمد كما تحب وترضى ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم اشفنا واشف جميع مرضانا ومرضى المسلمين اذهب الباس رب الناس واشف انت الشافي لا شفاء الا شفاءك شفاء لا يغادر سقما ربنا اغفر لنا وللوالدين ولاساتذتنا ولجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الاحياء منهم والاموات اللهم من احييته منا فاحيه على الاسلام ومن توفيته منا فتوفه على الايمان اللهم ارحم على احوالنا ولا تنظر الى سوء اعمالنا اللهم اقض حاجاتنا وحاجات المسلمين ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله على النبي وآله برحمتك يا رب العالمين.